میدان کربلا دے اندر ایک پاسے ٹوٹلی 92 افراد سن جہدے وچ مرد و عورتاں شامل سن، مقابلے دے اندر 72 آئے، ادھر کنے سن 22-23 ہزار۔ لیکن جذبہ بلند ہوئے نا تے پھر لو سنو ابتدا وچ اللہ دا قرآن۔ اللہ رب العالمین جل مجد الکریم نے فرمایا وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنتُم مُؤْمِنِينَ۔ اللہ رب العالمین جل مجد الکریم نے ارشاد فرمایا تسی غم نہیں کرنا، فکر نہیں کرنا، کامیابی تواڈے قدم چومے گی جے تسی کامل ایمان والے ہو۔ آج ایسا فقط نہ دے مسلمان رہ گئے۔ ساڑھے قبلہ شاہ صاحب بیان فرمان دے ہوندے سی کہ مسلمان اج نہ گناون دے رہ گئے۔ صرف مردم شماری وے ساڑھا نہ ہے، وگرنہ قسم خدا دی تھا کوئی بھی نہیں چھڑی۔ دھوکے باز ایسا مسلمان، ڈکیٹیاں تے چوریاں تے یاریاں ساڈا کم، کون ہے؟ مسلمان ہیں ہم۔ قبلہ شاہ صاحب بیان فرماندے سی اے تہاڈی محبت دی وجہ تو کر کے مینوں ایتھے بیٹھے گلاں جتے آ گئیاں، ایتھے بیٹھے یاد آ گئیاں۔ شاہ صاحب فرماندے سی بڑی دیر بعد فکرہ یاد آیا مینوں۔ آپ فرماندے سی کہ مسلمان اج نہ گناون دے رہ گئے، نہ ایک وار مسجد تے آمن دے رہ گئے۔ مسلمان اج نہ گناون دے رہ گئے، نہ ایک وار مسجد تے آمن دے رہ گئے، نہ کچھ علم پڑھ دے، ٹائم ہی کوئی نہیں، نہ کچھ علم پڑھ دے، نہ علماء دی سن دے، نہ کچھ علم پڑھ دے، نہ علماء دی سن دے، جہولاں دے وچ سر مراون دے رہ گئے، نہ ایک وار مسجد تے آون دے رہ گئے۔ سارا دی تے تو کریں دے، ککڑاں دی لڑائی وچ ساڈا ہاتھ، کبوتر اڑان وچ ساڈا ہاتھ، ڈگے دوڑان وچ ساڈا ہاتھ، نماز دی واری آندے تے ٹائم کوئی نہیں۔ بیٹا قرآن پاک پڑھی، بس پتہ نہیں کیویں گلاں آ گیاں، قرآن پاک پڑھ لیا ذرا، انشاءاللہ قرآن سنے گا مزہ آئے گا۔ اللہ پاک جل مجد الکریم نے سانو ایمان والیاں نو بڑے اعزاز عطا فرمائے، لیکن اساں اس چیز نو سمجھدے ہی نہیں، غور ہی نہیں کردے۔ دروشی پڑھ ذرا، میں تینوں قرآن سنانا انشاءاللہ۔ اپنے گھر دی گل ہے، میں پھر ساتھ لوایا میں پھر آ جاسا، بغیر کرایے دے آ جاسا انشاءاللہ۔ توجہ کر ذرا۔ شاہ صاحب دا فکرہ میں پڑھیا سی، فرماندے سی سارا دی تے تو کریں دے، نہ ایک وار مسجد تے آمن دے رہ گئے۔ اللہ پاک قرآن کی ایمان والے دی شان بیان پیا فرماؤں دے۔ اللہ رب العالمین جل مجد الکریم نے فرمایا 18واں پارہ سورۃ مومنون پہلی ایت مبارکہ وے، رب العالمین جل مجد الکریم نے ارشاد فرمایا قد افلح المؤمنون۔ اچھی آواز میں بول رہا سبحان اللہ۔ اللہ رب العالمین جل مجد الکریم علامہ صاحب برخوردار پروفیسر محمد انعام مستوی صاحب تشریف فرمانے، میرا برخوردار ہے، میرے دل دا ٹکڑا وے، میرے تو زیادہ پڑھیا لکھیا وے، ایک انا قد حرف تحقیق دے نے،
انہ تے قد حرف تحقیق دے نے، گل نو پختہ کرنے واسطے قد تے انہ لے آندے جاندے نے۔ اللہ نے فرمایا قد تحقیق افلح المؤمنون، ایمان والے کامیاب نے۔ کیڑے کامیاب نے؟ اچھی بولو، کیڑے ایمان والے کامیاب نے؟ ایمان والے کامیاب نے۔ تے کیڑے ایمان والے کامیاب نے؟ سنو ذرا، گھراں چ بیٹھن والے ہو، میری ماں، میری بہنوں، میری بیٹیوں، توجہ کرے ذرا۔ اج اساں قرآن دا تعلق، قرآن دے نال تعلق توڑ دیتا، دنیا دے نال تعلق جوڑیا۔ اے دنیا نو تے چھڈ کے اساں ٹر جانا ہے، پتہ ہی نہیں لگنا۔ جے کامیابی چاہنا ہے تے اس قرآن نال تعلق جوڑ، پیارے مصطفیٰ کریم دے فرمان نال تعلق جوڑ۔ سن کیڑا ایمان والا کامیاب ہے؟ ڈگے چراون والا، مجھیاں چراون والا کیڑا کامیاب ہے؟ اللہ نے فرمایا قد افلح المؤمنون، تحقیق ایمان والا کامیاب ہے۔ یا اللہ کیڑا ایمان والا ہے؟ اللہ رب العالمین نے فرمایا الذین هم فی صلاتہم خاشعون، فرمایا او ایمان والا کامیاب ہے جیڑا آدیاں نمازاں دے اندر عاجزی کر دے۔ اج اساں نماز بھی پڑھنے ہاں، آکڑاں بھی وکھاؤنے ہاں، آکڑاں بھی وکھاؤنے ہاں، میں چودھری ہننا وا، میں فنے کھا ہننا وا، اوے اس دن بندیا سب مک جائے گی آکڑ تے مغروری۔ اور جس دن کیا پاک محمد سرور، اے نہیں امت میری۔ غور کری غور، اے اللہ پاک نے ایمان والے دی پہلی نشانی بیان کیتی وے، او ایمان والا جیڑا آدیاں نمازاں دے اندر عاجزی تے انکساری کردا وے۔ دوسری نشانی رب العالمین نے فرمایا والذین هم عن اللغو معرضون، جیڑا کھیل کود والے التفات نہیں کردا، جیڑا بندہ کھیل کود تو منہ موڑ کے رب دی بارگاہ دی اندر سر جھکان والا وے، اے اللہ دا پاک قرآن اعلان کر رہا وے بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ اے قول نبی ہے، قول خدا، فرمان نہ بدلا جائے گا۔ اے نہ رب دا قرآن بدل سکدے، نہ نبی دا مٹھا فرمان بدل سکدے۔ جے نبی دا قرب چاہنے پھر نماز دا پابند ہو جا، اللہ دا قرب چاہنے نماز دا پابند ہو جا۔ اے دنیا فانی ہے، اے اساں چھوڑنا ہی چھوڑنا ہی۔ سن ذرا اللہ دا قرآن تیرے کلیجے جے ٹھنڈ پہ جائے۔ اللہ رب العالمین جل مجد الکریم نے ارشاد فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر شے نے فنا ہو جانا ہے، ہر شے نے فنا ہو جانا ہے، باقی اس عزت و عظمت والی ذات نے رہنا ہے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اس وقت اپنے رب دی کیڑی کیڑی نعمت نو جھٹلاؤ گے؟ ایمان والے ہو خیال کرو۔ اللہ رب العالمین جل مجد الکریم نے دوسری نشانی ایمان والے دی اے بیان فرمائی کہ او دنیا دے کماں وچ لگیا نہیں رہندا، او جدوں نماز دا ٹائم ہوندا ہے تے عاجزی تے انکساری نال نماز پڑھ دے۔ لے سن قرآن پاک، میرے والد گرامی اللہ پاک انہاں دی قبر تے لا تعداد رحمتاں دا نزول فرمائے۔
وہ فرماتے جی پتر تو شعر بھی پڑھنا ہے تو بڑا چنگا لگنا ہے، پر تینوں میرا حکم ہے قرآن زیادہ پڑھیا کر۔ یہ میرے ابا جی دی روح خوش ہو رہی ہونی، یہ انہوں دا فیض ہے کہ قسم رب ذوالجلال دیا جڑیاں تانوں میں گلاں سنا رہا نا، اے میرے ایتھے بیٹھے آئیاں ساریاں۔ سن ذرا اللہ دا قرآن، اے ایمان والے دی نشانیاں کی نا۔ اج میں کہنا میں بڑا وڈا مولوی تے میں بڑا وڈا بندہ، لے تینوں قرآن دی ایک اور آیت میرے ذہن وچ آ گئی، تینوں دوویں سنانا میں انشاءاللہ، توجہ کر ذرا۔ وہ جڑی آئی ہے انہوں تسی کو نہیں جان دے، میرا اللہ تے میرا رسول جان ہے۔ جڑی میں پہلے پڑھن لگیا تھا انہوں ہی تسی نہیں جان دے، لیکن انشاءاللہ العزیز اپنی ایمانداری نال دونوں دوویں سنان لگا میں۔ سن ذرا اللہ دا قرآن۔ مرد کنوں آندے نے؟ اج بابا جی بیٹھے نو کہندے جی میں مرد ہاں، برخودار بیٹھا جی میں بڑا مرد ہاں، قاری صاحب بیٹھے نے کہندے نے میں بڑا مرد ہاں۔ لے سن اللہ پاک مرد کنوں آندا ہے، مرد کنوں آندا ہے؟ اللہ رب العالمین جل مجد الکریم دا سونا مٹھا قرآن، میں تے آنا آجا من قرآن دا کہنا، اوے آجا من شعر بھی میں پڑھاں گا انشاءاللہ، تہاڈی محبت نو انشاءاللہ اجاگر ہوئے گی انشاءاللہ، لیکن قرآن پڑھنا، شعر پڑھنا میرا شوق ہے، قرآن پڑھنا میرا ذوق ہے۔ سن ذرا، لوگ آندے نے سنی قرآن نہیں پڑھتے، کمڑیا ساڈے مقابلے جا کے قرآن پڑھتے سی، اسی ایتھوں نہیں پڑھیا، اسی ایتھوں پڑھیا ہے۔ آجا من قرآن دا کہنا، تساں بھی میرے نال مل کے پڑھنا ہے، ذرا گونج پہ جائے تاکہ پتہ لگے مولوی صاحب اکلے نہیں، بندے بھی ہور بیٹھے نے، توجہ نال۔ آجا من قرآن دا کہنا، آجا من قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا، آجا من، ہاتھ چوکے ذرا مزہ آوے، آجا من قرآن دا کہنا، آجا من قرآن دا کہنا، او جے تو جنت وچ گھر لینا۔ سن تیرے کلیجے وچ ٹھنڈ پہ جائے، اللہ پاک بندہ کنوں بیان دے، مرد کنوں بیان دے؟ اللہ رب العالمین جل مجد الکریم نے فرمایا، اللہ رب العالمین جل مجد الکریم نے فرمایا، رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ وإقام الصلاۃ۔ اللہ پاک جل مجد الکریم نے فرمایا مرداں وچوں مرد ہوئے، ترجمہ پنجابی چ کرن لگیا وا، اللہ نے فرمایا مرداں وچوں مرد او ہے کہ آدھے دنیا دے کام بھی کرے، خرید و فروخت بھی کرے، لیکن جدوں نماز دا ٹائم آ جائے کاروبار بند کرے تے آ کے نماز پڑھے، جے صاحب استطاعت ہے تے اپنے مال دی زکات بھی ادا کرے۔ سبحان اللہ۔ اینوان دے نہیں مرد۔ میاں صاحب فرماندے نے کھڑی شریف والے، فرمایا مرد ملے تے درد نہ چھوڑے، اینوان دے نہیں مرد راتی زاری کر کر رون تے نیند اکھاں تھی دھون، صبح گناہگار صداون تے سب تھی نیویں ہون۔ آج دی تے انکساری۔ سن ذرا اللہ دا قرآن، تین میں شعر بھی سنانا لیکن میرے گل ذہن چ نکل جائے۔ اللہ رب العالمین جل مجد الکریم نے فرمایا، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ پاک نے فرمایا نمازاں دی حفاظت کرو، خاص کر کے درمیانی نماز عصر دی، چونکہ ٹھنڈا ٹائم ہوندا ہے۔ میرے لجپال نبی نے فرمایا جدی عصر تے فجر دی نماز کدے بھی قضا نہ ہوئی ہوئے نا، اکھ بند ہوئے گی سیدھا جنت وچ، یعنی فوت ہوئے گا تے سیدھا جنت وچ۔ بھائی اگے آ جاؤ ذرا، جزاک اللہ خیر۔ ایک فرمایا جدی فجر تے عشاء قضا نہ ہوئی ہوئے سیدھا جنت جائے گا۔ پیارے ویرو، اے جنت لینی بڑی آسان ہے، لیکن اساں اپنے آپ مشکل وچ پا لیا، اسی دنیا دے کاماں وچ مگن ہو گئے۔ لیکن
نماز دی ثواب بندی نہ کیتی. اللہ پاک جل مجد الکریم نے فرمایا، پہلی آیت والے آ جاؤ. اللہ نے فرمایا والذین ہم فی صلاتہم خاشعون، او لوگ ایمان والے نے، کامیاب نے، جڑے آدھی نمازاں وچ عاجزی کردے نے. اے ہن میں دوسری آیت مقدسہ پڑھی. اللہ نے فرمایا کہ تسی آدھیاں نمازاں دی حفاظت کرو، خاص کر کے درمیانی نماز دی. وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، تے اللہ دے حضور عاجزی نال کھڑے ہو جاؤ. اللہ دی بارگاہ وچ عاجزی نال کھڑے ہو جاؤ. اے نہیں کہ 6 فٹ پیر انج نو کھلارے جا تے ہاتھ اے عاجزی ہے کہ آکڑ ہے. اللہ پہ فرماندا ہے وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ، اللہ دے حضور عاجزی نال کھڑے ہو جاؤ. خدا دا واسطہ من اپنے اندر عاجزی پیدا کر، مٹا دے اپنی ہستی کو. اگر کچھ مرتبہ چاہیے دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے. یار ایک من کنک، ایک من گندم تسی پہلی چ پاندے ہو، زمیندار آزاد بیٹھے ہو تسی جی، ایک من گندم پہلی چ پاندے ہو، او جناب والا او تو پہلے ہل وائے، پھر اتے گندم پا کے پھر اتے سہاگا پھیر دیا، ایویں نا. تے جیڑا سہاگے دے تلے آ گیا انہیں اپنے آپ نو مٹا دیتا، انہوں پھول بوٹے لگ گئے. تے جیڑا دانا پکی سڑک تے ڈگ پیا اگ پوے گا، انہوں چڑیاں چگ جان گیاں. اے نادا انسان ذرا خیال کر، او سونے اللہ نال تے اللہ دے رسول نال ایتھو تعلق نہ بڑھا. میرے والے توجہ کر، ایتھو تعلق نہ بڑھا، ایتھو بڑھا. اے فارسی دی کتاب ہے پند نامہ، پند نامہ برخوردار نے بھی پڑھی، الحمدللہ آساں بھی پڑھی ہے. او دا پہلا فکرہ ہے، او دا پہلا فکرہ ہے حمد بے حد مر خدائے پاک را، آکے ایمان داد مشتے خاک را. مدر بھائی جد نال پیار ہوئے نا تے او دا ذکر زبان تے اکثر آئی جاندہ ہے. من احبا شیئن اکثر ذکرہ، جدے نال پیار ہوئے نا او دا ذکر زبان اکثر تے آئی جاندہ ہے. حضرت شیخ فرید الدین عطار رحمت اللہ علیہ فرمایا حمد بے حد، اندھے ذرا توجہ کرنی ذرا تھی، حمد بے حد مر خدائے پاک را. حمد ہے اس پاک ذات دی جن نے مٹھ مٹی نال انسان نو بنا چھڑیا. لو جی اے فکرہ تردہ تراندہ شہر دے کلندر، کلندرے لاہوری علامہ اقبال کو بھی آ گیا. شاید فکرہ تھی پہلی باری سن رہے ہو. میں اپنے پیراں کو پڑھے ہے، توجہ کرا ہے. شیخ فرید الدین عطار رحمت اللہ علیہ نے فرمایا حمد بے حد مر خدائے پاک را، آنکے ایمان داد مشتے خاک را. اے فکرہ چلدا چلاندیاں کلندرے لاہوری علامہ اقبال کو پہنچیا تے آپ نے ارشاد فرمایا، ذرا سنا ہے، ذرا مزہ آئے گا انشاءاللہ. آپ فرماندے نے، علامہ اقبال فرماندے نے حمد بے حد مر خدائے رسول پاک را، حمد بے حد مر خدائے رسول پاک را،
کے ایمان داد مشتے خاکرا آپ فرمانے نے تعریف ہے اس اللہ دی جس نے رسول پاک دے صدقے نال مٹھ مٹی نال پوری کائنات نو بنا چھوڑا۔ اے گلاں نہیں ساریاں پیار دیاں پائیا، اے کائنات بھی بنی ہوں نا تے اے بھی پیار نال ہی بنی ہوں، اے ساری گلاں پیار دیاں۔ اللہ نے خود اعلان فرمایا، میں پہلے مولویاں کو سنتا رہا تے میری عادت ہے کہ میں پہلے نا کسی عالم دین کو سنا تو میں کوشش کرتا کہ میں کتاب خریدا۔ المستدرک شریف دے اندر بیٹا یہ روایت موجود ہے، الحمدللہ میں پڑھی گال پہ کرنا، میں میرے رسول تے بیٹھا۔ المستدرک شریف دے اندر موجود ہے، میں گل کر رہا پیار دی، اے کائنات بنی پیار نال۔ المستدرک شریف دے اندر موجود ہے، اللہ نے فرمایا کن تو کنزن مخفین، میں تے چھپے ہویا خزانہ سا، انو رفا، میں آکھا میں بھی پہچانیا جاواں، میں نو بھی کوئی رب آکھے۔ فرمایا فَأَحْبَبْتُهُ، اللہ پہ فرماندہ ہے فَأَحْبَبْتُهُ، میں نو پیار ہو گیا۔ کی ہویا؟ اچھی بولو کی ہویا؟ تے اسی آپس ہی کدے پیار کیتا ہے؟ اللہ پہ آندہ ہے میں پیار کیتا ہے۔ او خالق ہو کے پیار کرے مخلوق نال تے اسی مخلوق ہو کے خالق نال پیار کریے، سانو بھی کوئی بندہ آکھ سی؟ یارا غور تے کر ذرا نا، اللہ پہ فرماندا ہے فَأَحْبَبْتُهُ، گل ذمہ داری نال کر رہے ہیں، فَأَحْبَبْتُهُ، مینو پیار ہویا، جدو مینو پیار ہویا تے کی کیتا؟ فَخَلَقْتُ مُحَمَّدًا، میں محمد عربی دی تخلیق کر چھڑی۔ لوکی آندے نے، میں پہلے ایت مقدسہ پڑھی ہے، لوکی آندے نے جی اللہ دا نام باقی رہے گا، ہر شے مک جانی ہے، اللہ دا نام باقی رہے گا، ایویں گل ہے نا جی، لیکن یہ گل غلط جی، یہ گل غلط ہے۔ میں وہاڑی رہا تے اوتھے میں پہلی بار یہ گل بیان کیتی نا تے وہ حاجی عبد اللطیف سی بیٹا جاندا ہے، وہ مینوں کہنے لگا مولوی صاحب سانو تسی پٹھے رفڑا جی پان لگے ہو، میں کہا پٹھے نہیں، یہ گل سدھی ہو۔ پھر سارے نے تسلیم کیتا، انشاءاللہ تسی بھی تسلیم کرو گے، اللہ دا نام باقی نہیں جی رہنا، ساری سکتے جا گئے نہیں، اللہ دا نام باقی، ہاتھ چوک کے کہہ دے میں ذمہ دار ہوں، اللہ دا نام باقی، اللہ دا نام باقی نہیں رہنا، نام میرے نبی دا باقی رہنا ہے، نام میرے نبی دا باقی، ذات اللہ دی باقی رہنی ہے، ذات اللہ دی باقی رہنی ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، باقی اس عزت و عظمت والی ذات نے رہنا ہے، ذات میرے اللہ دی رہنی ہے، نام میرے نبی دا باقی رہنا ہے۔ چونکہ اللہ اللہ کرن والے کل من علیہ فان، ہر شے نے فنا ہو جانا ہے، اللہ اللہ کرن والے سارے مک جانے نے، محمد محمد کہن والا میرا اللہ موجود رہنا ہے۔ اس واسطے ذات اللہ دی باقی رہنی ہے، نام میرے نبی دا باقی رہنا ہے۔ توجہ کر، جے مرد ہے نا تے ایمان والا ہے تے پھر لغویات منہ موڑ لے، کھیلاں کوداں چھوڑ دے، آگے میں اپنے اصل موضوع لے توجہ کر ذرا۔ فرمایا والذین هم عن اللغو معرضون، ایمان والے دی دوسری نشانی وے کہ او جناب والا کھیل کود والے التفات نہیں کردا۔ تیسری نشانی میں والذین هم للزکاۃ فاعلون، جے صاحب استطاعت تے اپنے مال دی زکات بھی دیندا ہے تے اگلی گل دل تے رکھ درا،
रब्बुल आलमीन जल्ला मजदुल करीम ने इरशाद फरमाया, वल्लज़ीना हुम लिफुरूजिहिम हाफ़िज़ून। अल्लाह पाक जल्ला मजदुल करीम ने पंजवीं निशानी ये बयान फरमाई कि वह आदियां शर्मगाहां की हिफाजत करता है। जना तू बदकारी तू ओ रुकदा है। मेरे लजपाल नबी ने फरमाया, बयान के दौरान मेरे लजपाल नबी ने फरमाया कि फरमाया तुसी अपने दो लत्तां वाली जगह की जिम्मेदारी, हिफाजत की जिम्मेदारी मैं मुहम्मद नूं दे दो, मैं तुहानूं जन्नत की जमानत दे देना। अज असी ताड़ ताड़ के गैरां दे वल्ले वेखने, कदे असी गौर किया होवे कि साडे घर वाले कोई वेखे तो सानू दुख ना होगा यार, हुंदा नहीं। तो जिन्हां माने आपां फाड़ फाड़ के वेने वो किसी दे दियां नहीं। बाबा बुल्ले शाह साहब सरकार फरमाते ने कि नक झाड़ के लोकां नू बुरा कहना है, नक झाड़ के लोकां नू बुरा कहना है, बुरा कहना है, नक झाड़ के लोकां नू बुरा कहना है। आप वड्डा बन बन पैना है, फिर अपनी मंजी दे हेठ सोटा एवें नहीं तेनू रब लभना। जे रब लभना है, मन आरफ नफ्सहू फकद आरफ रब्बा, जिन्हें अपने आप की पहचान की उन्हें रब की पहचान की। मैं आदे आप नूं ते पहचान ही नहीं सकिया। इनाम बड़ा भैड़ा है जी, और बाबा बड़ा भैड़ा है, और फलाना बड़ा भैड़ा, चंगा तू ही है। मैं व्याड़ी रहा ना जी, तो मैंने एक बंदे की गल चेते भी आवे, वुज़ू पे करे, वो साड़ी मस्जिद का खजानची सी। अखा सुनी, अखा वेखी ते कन्ना सुनी, गल पे करदा भी वुज़ू पे करे, तो वुज़ू करदे आ कहता जी पूरी कायनात ईमान वाला मैं ही हाँ। वो कहता पूरी कायनात ते अल्लाह ताला माफ़ करे उन्होंने भी तो सानू भी, ते ओहदे किरदार दा हर एक नूं पता सी। जेड़ा बंदे विच मैं भरी हुई ना, मैं जड़ी ना एक किसी काम की नहीं हूँ। ओनू तू कह, जो तू कवेंगा ना वो गल फिर बन जाएगी। ले तवज्जो कर जरा। फरमाया जेड़ा आदि शर्मगाहां की हिफाजत करता है। ते छवीं शरत, इल्ला अला अज़वाजिहिम औ मा मलकत ऐमानुहुम फ़इन्नहुम गैरु मलूमीन। तर्जमा पंजाबी विच फरमाया जेड़ा बंदा आदियां बीवियां नाल ते आदे खादमां दे नाल मलामत नहीं करदा, आदियां बीवियां नाल भी प्यार करदा वे, जेड़े खादम रखे हुए ने उन्हां नाल भी प्यार करदा वे। मेरे लजपाल नबी को एक बंदा हाजिर होया, अर्ज करदा है फिदा का अबी व उम्मी या रसूल अल्लाह, मेरे माँ बाप कुर्बान हो जान आका कमली वाले आ, मैं खादम रखा हुआ है, ये खादम दे गुलाम सोनिया किनिया को गलतियां कर लवे ते मैं माफ कर देवां। मेरे लजपाल नबी ने फरमाया, ओ मेरे गुलाम, तेरा नौकर तेरा मुलाजम दे विच 70 वारी भी गलती कर लवे ते तां खुदा वास्ते मुआफ कर दें। कितनी वारी? 70 वारी तेरा मुलाजम तेरा नौकर रखे हुए 70 वारी भी अगर गलती कर लवे, मेरे लजपाल नबी ने फरमाया खुदा दी रजा दी खातर उन्हें मुआफ कर दें। ते साड़ा मुलाजम साड़ी बीवी एक छोटी जी गलती हो जाए तो असा की कुछ नहीं करते। फरमाया खैरुकुम ले अहली वाना खैरुकुम ले अहली। फरमाया कि घर वाले नाल उसने सलूक नाल पेश आया करो कि मैं तुहाडे नालों वध के मुहम्मद उन्हां नाल उसने सलूक नाल पेश आने वाला। इस वास्ते कदे सुन लियां ते कदे सुना लियां। हुजूर दे एक सहाबी सन, हज़रत उमर फारूक रदी अल्लाह तआला दा दौर सी, उन्हां दी बीवी उन्हां नाल बड़ा लड़दी सी। तो मैं गल पढ़ी पे करदा वां हज़रत फारूक आज़म रदी अल्लाह तआला दी हयात तैयबा के हवाले नाल। ते आप उन्हें
सते हुए ने ना, आख्या भी मैं जाके हज़रत उमर फारूक नूं कहना कि मेरी बीवी मेरे नाल बड़ा लड़दी है, तेनों ज़रा समझाओ। तो जदों वो हजूर दा सहाबी हज़रत उमर फारूक रदी अल्लाह तआला दे दरवाजे ते पहुंचा ना, तो हज़रत उमर फारूक रदी अल्लाह तआला दी बीवी उन्हां नाल भी लड़े, तो हज़रत उमर फारूक हाथ बन ते सिर नीवा करके खड़े हुए। अल्लाह अकबर, तवज्जो कराया। अज हुण मैं बड़ा मर्द हाँ जी, जुत्ती पैर औरत पैर की जुत्ती है, पाई तो पाई, ना पाई तो ना पाई, तो तेरे पैर जुत्ती ना हो तो कंडे चुभ सन के ना, जुत्ती की कदर ही कोई नहीं यार। मैं आंदा उन्हें आदे मुक्तदियां भी तीन चीज़ां नाल आबाद है। तेरा घर सोने का बना ले, 5 मंजिला 10 मंजिला 25 मंजिला सोने का घर बना ले, तेरे घर च औरत नहीं तो तेरे घर कोई बढ़ेगा? फिर आकड़ा क्या दियां? तेरे घर की जीनत औरत है। मस्जिद बना तू 5 मंजिली सोहनी मस्जिद बना, तो मस्जिद पाक च मौलवी साहब ना होणगे तो मसीते कोई वड़ सी। मौलवी एक टाइम ना हो तो असीं डांगा खिच लैने, इवें ना 5 मिनट लेट हो गया तो मौलवी साहब पता नहीं तू की करता रहे। मौलवी जिवें असीं बंदा ही नहीं समझते, उन्हें भी लवाजमात हैं। ये तेरे घर की आबाद करने वाली औरत ही तेरी बीवी ही, मस्जिद नूं आबाद करने वाला इमाम ही। अपने इमाम की कदर कर। तवज्जो, तू अपने बाग दे अंदर खेत दे अंदर बेल बूटे ला हर किस्म दे, ओदा रखवाली करने वाला माली ना होवेगा तो तेरा खेत बेट बूटे चल जाएंगे। अमरूदां दा बाग खत्म हो जाएगा कि नहीं, अंबां दा खत्म हो जाएगा कि नहीं, जिन्ने मर्जी ला ले। ते तेरा प्यारा वीर अपने मुलाजम की भी कदर कर, अपने इमाम की कदर कर, ते अपनी घर वाली औरत की कदर कर। इन्हां तीनां चीज़ां ना, ये तीने चीज़ां इन्हां चीज़ां की जीनत नहीं। तेरे घर की जीनत तेरी औरत है, तेरी बीवी है, तेरी मस्जिद की जीनत इमाम मस्जिद है, तेरे बाग का माली रखवाला, तेरे जानवरों को पट्ठे पाने वाला वो मुलाजम, उन्हां दा रखवाली करने वाला, उन्हां दी हिफाजत करने वाला, उहदी जिम्मेदारी है जी। उहदी तू तनख्वाह टाइम नाल दे, उहदी हिफाजत कर। अल्लाह तैनूं समझ दी तौफीक अता फरमाए। ले सुन जरा, अल्लाह पाक जल्ला मजदूर करीम ने कितना को टाइम रह गया यार, मेरा तो फिर घड़ी 5 मिनट रह गए। अज 5 मिनट मैनू 5 मिनट उत्ते होर दे दे जे। लो सुनो जरा, अल्लाह पाक जल्ला मजदूर करीम ने फरमाया जेड़ा आदे गुलामा ते आदि बीवियां नाल प्यार करे, उन्होंने मलामत ना करे। फमन इब्तगा वरा ज़ालिका फउलाइका हुमुल आदून वल्लज़ीना हुम लिअमानातिहिम व अहदिहिम राऊन। अल्लाह पाक जल्ला मजदुल करीम ने फरमाया जे अमानत रखी गई है, अमानत रखी गई है, अमानत खयानत नहीं करनी। जेड़ा वादा कीता है उस वादे नू पूरा करना है। ला ईमाना ले मल्ला अहदा लहू, जिदा वादा कोई नहीं ओदा ईमान ही कोई नहीं। ले सुन, ए किनियां शर्तां हो गई? 8 शर्तां हो गई। किनियां? कद अफलहल मोमिनून, ए ईमान वाला कौन है? 8 शर्तां। फिर अगे 9वीं फिर आ गई, वल्लज़ीना हुम अला सलातिहिम युहाफिज़ून। इन्हां शर्तां दे उत्ते जनाबे वाला अमल करके फिर नमाज की हिफाजत करेगा ते अल्लाह पाक की प्या फरमांदा है, उलाइका हुमुल वारिसून अल्लज़ीना यरिसूनल फिरदौस हुम फीहा खालिदून। अल्लाह पाक प्या फरमांदा है, अल्लाह पाक प्या फरमांदा है, जदों मेरे कुरान दिया इन्हां आयतां दे उत्ते अमल करके नमाज पढ़ेगा, अल्लाह प्या फरमांदा है मैं तैनूं जन्नतुल फिरदौस दा वारिस बना देंगा।
جنت الفردوس دا وارث بنا دیاں گا۔ اللہ پاک نے سورۃ مریم دے اندر ارشاد فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا۔ فرمایا اسی متقین نو جنت دا وارث بنا دیتا ہے، جنوں چاون جنت عطا کر دیں۔ جنت بنائی اللہ نے، وسائی مصطفیٰ نے، اگے مصطفیٰ نے اپنے غلاماں نو تقسیم کر چھڑی وے، جنوں چاہے جنت دے چھڑے۔ میرے لجپال نبی صلی اللہ علیہ وبارک وسلم نے فرمایا، میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت دے آندے نے ولی شاہی کو نہیں، بابے شاہی کو نہیں، الو دے پٹھیا خیال دے کر اے بابیاں دا مقام کننا میں۔ حضرت سلیمان علیہ السلام دا غلام آصف بن برخیہ اکھ پل جھپکن دے وچنا والا تخت کھچ کے لے آیا۔ اے تے امتی دے، اے تے مقتدی دے غلام دا کمال ہے، تے آقا دے غلام دا کمال کی ہوئے گا؟ میرے نبی دی شان کیے کہ موسیٰ بھی تیرے مقتدی، موسیٰ بھی تیرے مقتدی، اور عیسیٰ بھی تیرے امتی، یا رحمت للعالمین۔ اونچی آواز میں پڑھنا ہے ذرا، یا رحمت میں مریض بندہ تھی ماشاءاللہ سارے تندرست بیٹھے ہو، ہاتھ چک کے ذرا، نبی دی شان ہے، نبی دی شان نو بیان کرنا میرے اللہ دی سنت ہے۔ یا رحمت یا رحمت یا رحمت موسیٰ بھی تیرے مقتدی، اور عیسیٰ بھی تیرے امتی، اور جبریل تیرے خوش چاچی، یا رحمت للعالمین، یا رحمت۔ لو آخری حدیث سنو تے میرا سلام۔ لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ولی دا مقام کیے، میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری امت 70,000 بندے بغیر حساب دے جنت جان گے۔ کنے بندے؟ 70,000 بندے بغیر حساب دے جنت جان گے۔ جدو جبریل امین علیہ السلام نے، بیٹا میرے ویلے توجہ کرا ذرا، جدو جبریل امین علیہ السلام نے آ کے خوشخبری سنائی نا تے سرکار پشیمان ہو کے سر مبارک نیچا کر لیا، چہرے تے پشیمانی دا عالم۔ جبریل ہاتھ بنے، سونے تیری امت دے 70,000 بندے بغیر حساب دے جنت جان گے تے سونے خوش نہیں ہے، پشیمان ہو گئے ہو۔ میرے لجپال نبی نے فرمایا جبریلہ میری ایڈی وڈی امت، سرکار فرمایا بقیہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ساریاں امتاں دیاں 20 صفحہ ہونیاں۔ کنیاں؟ 20 صفحہ۔ میرے نبی دی امت دیاں صفحہ 80 ہونیاں۔ علماء بزرگ فرماندے نے، فرمایا سرکار نے وضاحت کیوں فرمائی؟ فرمایا قیامت والے دن ویکھ لوائے بندے کیڑے پاسے چوکھے نے ادھر نو وڑ جائے جے میں آپے بخشوا لواں گا۔ سرکار علیہ السلام نے فرمایا میری امتیاں 80 صفحہ ہونیاں نے جبریلہ، باقی سارے نبیاں دی 20 صفحہ تے میری اینی امت تے اون دے وچ صرف 70,000 بندے تے میں پشیمان کیوں نہ ہوں؟ اللہ نے پھر فرمایا محبوبہ تو اس چیز تے خوش نہیں ہے کہ 70,000 بندہ